أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وآله وسلم إن خير التابعين رجل يقال له أويس صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما باواز بلند درود و سلام پڑھنے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین سونے دے در تے ذرے بدرو ہلال بن گئے سونے دے در تے ذرے بدرو ہلال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے سونے دے در دے ذرے بدرو ہلال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے جنّاں تے پہ گئیاں نظراں رب دے حبیب دیاں مل کے کہہ لو جنّاں تے پہ گئیاں نظراں اے رب دے حبیب دیاں جنّاں تے پہ گئیاں نظراں بیب دیاں رب دے حبیب دیاں جگ دے طبیب دیاں حضرت اویس بن گئے حضرت بلال بن گئے حضرت اویس بن گئے حضرت بلال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے قدمانو چم کے روڑے ہیرے تے حمد و صلاۃ و بعد انتہائی واجب الاحترام ذوی الاحتشام معزز اور محترم سامعین کرام شوال المکرم دا چوتھا جمعۃ المبارک ہے گزشتہ دو جمعۃ المبارک دے خطابات دے اندر آپ حضرات نے جنگ احد دا واقعہ تفصیلاً سماعت فرمایا آج دے جمعۃ المبارک دے اندر بیان کرنے واسطے میں نے مختلف موضوعات دا مطالعہ کیتا اور پھر میں اس نتیجے تے پہنچیا کہ شوال المکرم دے مہینے دے اندر نبی پاک دے ایک عاشق دا وصال ہے شوال المکرم دی 7 تاریخ نو نبی پاک دے ایک عاشق دا وصال ہے تو میں نے سوچیا کہ کیوں نہ اس عاشق دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت آج دے جمعۃ المبارک دے اندر پیش کیتا جائے وہ عاشق کون ہے خیر التابعین امام العاشقین
سید التابعین حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ۔ اس طرح نہیں ذکر آج ایک عاشق دا کرنا ہے، اور میں بھی کوشش کروں گا کہ ذکر عاشق دا ہے عاشقہ طرح ہی کراں، اور آپ نے عاشقہ طرح ہی سماعت کرنا ہے۔ نبی پاک دے عاشق دا نام سن کے جس دا ایمان تازہ ہویا ہے اور جس دا سینہ مدینہ بنے، ذرا محبت نہ کہہ دے سبحان اللہ۔ حضرت اویس کرنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے غلام نے کہ جنہاں نے حضور صلی اللہ علیہ وسلم دا ظاہری زمانہ پایا، مگر اس دے باوجود آپ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت نہ فرما سکے۔ حضور دا زمانہ پان دے باوجود حضرت اویس کرنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ بظاہراً مدینہ پاک جا کے حضور دی زیارت نہ فرما سکے، اس واسطے آپ صحابی نہیں بن سکے، آپ تابعی نے، بلکہ خیر التابعین افضل التابعین سید التابعین آپ نو تمام تابعین دا سردار اللہ تعالیٰ نے بنا دیتا ہے۔ صحابی وہ ہوندہ ہے کہ جنہیں سامنے بہ کے حضور دی زیارت کی تھی، اور تابعی وہ ہوندہ ہے کہ جنہیں حضور نو تے نہ ویکھیا ہوئے پر جنہیں حضور نو ویکھیا ہے ان دی زیارت کر لوے، یعنی تابعی وہ ہوندہ ہے جنہیں کسی صحابی دی زیارت کی تھی ہوئے۔ حضرت اویس کرنی صحابی نہیں نے، لیکن آپ نے صحابہ دی زیارت فرما کے تابعی دا درجہ اللہ دی بارگاہ دے وچوں حاصل فرمایا ہے۔ حضرت اویس کرنی تابعی تو بہت نے، جس طرح نبی پاک دے صحابہ دی تعداد 1,24,000 کم و پیش ہے، اس طرح پھر لکھوکھا دی تعداد دے اندر اگے تابعین نے جنہاں نے صحابہ دی زیارت فرمائی ہے، لیکن جس عاشق دا ذکر آج میں اور آپ احباب جامع مسجد عمر فاروق اندر چھیڑ کے بیٹھے ہیں، وہ کتنا رب دی بارگاہ دے اندر اور اللہ دے رسول دی بارگاہ دے اندر مقبول ہے۔ حدیث مبارکہ مسلم شریف کی سماعت فرماؤ، تیرے تے میرے کریم آقا علیہ السلام والضحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاغ دے کاجل والے رب دے پیارے محبوب علیہ السلام نے اپنے غلام سید التابعین حضرت اویس کرنی دی شان نو اس طرح بیان فرمایا، اور حضرت امام مسلم رحمت اللہ تعالی علیہ نے اپنی صحیح مسلم دے اندر اس حدیث مبارکہ نو نقل فرمایا میرے کریم آقا علیہ السلام نے قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان خیر التابعین رجل یقال له اویس او کما قال علیہ السلام۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں، جڑا سب تو افضل تابعی ہے، فرمایا جدو تابعین دا دور آئے گا جنہاں نے میرے صحابہ دی زیارت کی دیئے، انہاں سارے تابعین دے وچوں جڑا سب تو افضل ہے، جڑا ساریاں دا سردار ہے، جڑا خیر التابعین نے، انہاں دا نام اویس کرنی ہے۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے وہ عاشق نے کہ جڑے یمن دا علاقہ ہے، اور یمن دے اندر ایک کرن علاقہ ہے، اور مراد خان ایک قبیلہ ہے۔ مراد خان دے قبیلے علاقہ کرن دے اندر آپ پیدا ہوئے۔ آپ دے والد گرامی دا نام حضرت عامر ہے، اور والدہ مائدہ دا نام حضرت بیدار رضی اللہ تعالی عنہ ہے۔ آپ نو اویس کرنی اس واسطے کیا جاندہ ہے کیونکہ جس علاقے دے اندر آپ پیدا ہوئے وہ علاقہ ہے کرن، اور کرن اس واسطے کیا جاندہ ہے کہ اس علاقے دی جدو کھدائی کی دی گئی تے ایک جانور دا سنگ اس جگہ تو ملیا، اور سنگ نو کیونکہ عربی زبان دے اندر کرن کیا جاندہ ہے تو اے علاقہ کرن دے نام تو مشہور ہو گیا۔ تو آپ کیونکہ اس علاقے اندر پیدا ہوئے اس واسطے آپ نو نسبت مکانی ملی ہے،
کرنی، کرن تو کرنی، حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ۔ آؤ میں ابتدا تو عرض کراں آپ دے ایمان لے آن دا واقعہ کی ہے، کوئی ذرا پیار نہ بولو سبحان اللہ۔ تیرے تے میرے کریم آقا علیہ السلام دا پیارا دیوانہ، پیارا عاشق، سید التابعین حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ، تیرے تے میرے کریم آقا نے جس وقت اعلان نبوت فرمایا، یمن دے علاقے دے اندر میرے کریم آقا دی تبلیغ دا پیغام پہنچ گیا، کسے طریقے نال اویس کرنی تک بھی میرے آقا دا پیغام پہنچ گیا، اجے حضور دا کلمہ نہیں پڑھیا، کنا دے اندر میرے کریم آقا دا نام آ گیا ہے۔ حضرت اویس کرنی عالم شباب ہے، جوانی دا زمانہ ہے، جدو کنا دے اندر حضور دا نام آئے بس لگ گئی چوٹ محبت والی، تے عشق نشے وچ آیا، تے تن من تھی رہی خبر نہ کائی، ایسا عشق نے تیر چلایا۔ حضرت اویس نے میرے آقا دا نام سنیا، بس نام سن کے حضور نال پیار ہو گیا، حضور نال محبت ہو گئی ہے، حضور نال عشق ہو گیا ہے۔ اویس کرنی سوچ دینے جس سونے دا نام ایڈا سونا ہے، وہ سونا آپ کڈا کو سونا ہے ہوے گا۔ بس نام سن کے نہ میرے آقا دا، حضرت اویس نے حضور دا کلمہ پڑھ لیا، ساری زندگی زیارت نہیں ہو سکی، بس نام ہی سنیا تے کلمہ پڑھ لیا، تے ہر ٹائم دعا کرتے نے مولا جس سونے دا کلمہ نصیب کیتی اور جس سونے دی غلامی عطا کیتی ہے، اویس دی زندگی دے اندر کوئی دن ایسا بھی آ جائے کہ کلمے والے محبوب دی اویس نو زیارت نصیب ہو جائے۔ ہر ٹائم دعاواں کرتے نے، عرض کرتے نے مولا مہربانی فرما دے، جس سونے دا نام ایڈا سونا ہے وہ آپ کی ڈاک سونا ہوئے گا۔ یا اللہ اویس دی زندگی دے اندر کوئی رات ایسی آوے کلمے والے محبوب دی زیارت نصیب ہو جائے، یا میرا مصطفیٰ دے قدم اندر جانا نصیب ہو جائے۔ یا اللہ مینوں زیارت مصطفیٰ عطا فرما۔ میرے کریم آقا دا کلمہ پڑھ لیا، ہن فقیراں والی زندگی بسر کرنا شروع کر دیتی، اونٹ دی کھل دا لباس پہن لیا، سارا دن روزے دے اندر گزار دیندے نے، ساری رات اللہ تعالیٰ دی عبادت دے اندر گزار دیندے نے۔ اسے واسطے رب دے قرآن نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، جڑے اللہ دے نیک بندے ہوندے نے انہاں دیاں راتاں کدی قیام اندر گزر جاندیاں نے، کدی سجدے اندر گزر جاندیاں نے۔ یہ مقام یہ رتبہ ایویں نہیں مل جاندا۔ آج ممبر مصطفیٰ دا ہے تے نام اور اس عاشق دا ذکر ہو رہے ہے، وجہ کی ہے؟ اتنا رتبہ اونچا کس طرح مل گیا؟ سارا دن بندہ اپنے کام کاج اندر مصروف رہے اور رات نو سکون دی نیند سو جاوے تے صبح اٹھ کے سمجھے کہ میں کوئی مقام حاصل کر لواں، تو رتبے اور مقام اس طرح نہیں ملدے۔ حضرت اویس کرنی سارا دن روزہ رکھتے نے، جدو شام افطاری تو بعد اپنے آپ نو کہندے نے ہاذی ہی لیلۃ الرکوع، اج رکوع والی رات ہے تے ساری رات رکوع دے اندر گزار دیندے نے۔ پھر کہندے نے ہاذی ہی لیلۃ السجود، اج سجدے والی رات ہے، اگلی ساری رات سجدے اندر گزار دیندے نے۔ کدی قیام اندر رات بسر ہو رہی ہے، کدی سجدے دے اندر، اس طرح رب تعالی دی عبادت پیا کرتے نے۔ اسے واسطے وارث شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے جدو رات دے جگراتے دا ذکر فرمایا، فرماتے نے کہ رات دا جاگنا بہت اوکھا، ایک جاگدا دکھیا بیمار راتی، یا جاگدا چور تے ٹھگ راتی، یا جاگدا پہرے دار راتی، تے یا جاگدا عشق دی مرض والا، تے یا جاگدا یار دا یار راتی۔ وارث شامیاں سب سو جاندے، بس جاگدا پروردگار راتی۔
کچھ بندے تو رات غفلت دی نیند سو جاندے نے، لیکن اللہ والے ساری ساری رات رب دی عبادت دے اندر بسر کردے نے۔ حضرت اویس کرنی رب دی رات ختم ہو جاندی ہے، پر حضرت اویس دا سجدہ ختم نہیں ہوندا۔ لوگ کہندے نے اویس اتنی لمبی رات سجدے اندر کس طرح بسر کر لیندے جے؟ آپ فرماندے نے لوگوں راتاں لمبیاں کدوں نہیں، راتاں تے بہت چھوٹیاں نے۔ اویس دا دل کرتا ہے ازل تو لگ کے ابد تک ایک رات بن جائے تے نبی پاک دا غلام اویس ساری رات رب دے ایک سجدے دے اندر بسر کر دے ہوئے۔ اللہ اکبر، اس طرح آپ دا معمول ہے۔ آپ کام کی کر دینے، اونٹ چران دینے، پتہ چلیا نا کہ یار بکریاں چراندا ہے میرا، تو آپ دی سنت سمجھے ہویا، آپ نے لاٹھی پکڑی تے اونٹ چرانے شروع کر دیتے۔ تو یا دوسرا کام جڑا کتاب اندر آیا، آپ کی کر دینے، کھجورہ دیاں گٹھلیاں اکٹھیاں کر دینے، شام نو بیچ کے 2 درہم آپ نو مل دینے، 1 درہم اللہ دے رستے تے صدقہ کر دینا اور دوسرا درہم اپنی ماں واسطے کھانا لے کے جان دینے، اور خود آپ روزہ رکھ دینا، سحری بھی پانی دے نال، افطاری بھی پانی دے نال، کدی کدی آپ ایک کھجور کھا لیں دینے، اور اونٹ دی کھال دا لباس آپ۔ اس طرح فقیرانہ زندگی ہے حضرت اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ۔ ادھر آپ فقیرانہ زندگی بسر کر رہے ہیں، ادھر میرے آقا کریم جدو ہجرت فرما کے مدینہ پاک آگئے نا، ایک دن میرے آقا نے نماز عصر ادا فرمائی، صحابہ نو فرمایا صحابہ آؤ مدینے دی سیر کر کے آنے ہاں۔ سارے صحابہ نو نال لیا، مدینہ پاک دی سیر میرے آقا فرما رہے نے۔ اچانک ایک جگہ تے آ کے میرے آقا نے مشرق کی طرف منہ کیتا، میرے آقا نے اپنے علم نشرہ دے سینے مبارک تو بٹن کھولے، میرے آقا نے مشرق وال منہ کر کے تے لمبے لمبے حضور نے سانس لینے شروع فرما دیتے۔ دوسرا دن آیا، صحابہ فرمانے نے پھر نماز عصر ادا کی تھی، پھر میرے آقا نے اسی طرح مشرق والمنہ کیتا اور لمبے لمبے سانس لے۔ تیسرا دن آیا، پھر اس مقام تے میرے آقا تشریف لے کے آئے، علم نشرہ دے سینے مبارک تو بٹن کھولے، مشرق والمنہ کیتا، میرے کریم آقا علیہ السلام نے لمبے لمبے سانس لینے شروع فرما دیتے۔ صحابہ فرماتے ہیں آج تیسرا دن ساڑھے کو نہ رہا گیا۔ حضرت عمر فاروق ہاتھ جوڑ کے عرض کردے نے سونیا ادھر ہر روز آندے جے تے بٹن کھول دے جے تے منہ مشرق وال کر دے جے تے لمبے لمبے سانس لیندے جے، آقا ماں باپ قربان ہون ادھر ہے کی؟ آقا ادھر ہے کی؟ تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا انی لآجد نفس الرحمن من قبل الیمن۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے غلاموں ادھر مشرق تے مشرق اندر ایک علاقہ یمن دا شہر ہے تے یمن اندر میرا ایک دیوانہ رہندا ہے، جدو میں اتھے آ کے کھلونا مینوں اپنے عاشق والوں خوشبوواں آؤندیاں نے، ادھروں ٹھنڈیاں ہواواں آندیاں نے، اللہ دے نیک بندے دیاں خوشبوواں مصطفیٰ نو آندیاں نے۔ صحابہ کرام نے ہاتھ جوڑ دیتے، عرض کیتی سونیاں تواڈے پیچھے ماں باپ اسی قربان کیتے، اپنے بچے اسی قربان کیتے، اپنا وطن اسی چھوڑ کے آ گئے، آقا او کیڑا غلام ہے جڑا مدینے آیا بھی نہیں ہے، تسی مدینے وچ رہ کے اوندے نال پیار کر دے جے۔ آقا اپنے غلام دیاں کچھ نشانیاں بیان کر دو۔ تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا او میرا ایسا دیوانہ ہے، ان دا سارا دن روزے دے اندر گزر جاندہ ہے، ان دی رات اللہ دی عبادت دے اندر گزر جاندی ہے، او اونٹ چراندہ ہے تاکہ یار دی سنت پوری ہو جاوے۔ آقا کوئی اور نشانی عطا کر دو۔ میرے آقا نے فرمایا میرے غلاموں انہوں بیماری لگ گئی، برس دا مرض آ گیا، جسم تے دھبے پہ گئے، رنگ برنگا جسم ہو گیا، انہیں دعا کی تھی مولا میں نو شفا عطا کر، تے ان دی دعا رب موڑ دے ہی نہیں، رب نے قبول فرمایا، شفا عطا فرمائی، سارا جسم صاف ہو گیا۔ جدو ایک درم دے برابر بیماری دا نشان باقی رہ گیا، پھر اویس نے دعا واسطے ہاتھ اٹھا لے، مولا اے نشان باقی روے۔ اویس
ساری دنیا دعا کرتی ہے بیماری دا نشان مٹ جائے اور تو کہنا ہے نشان باقی رہنا چاہیے ہے، وجہ کی ہے؟ فرمایا اس واسطے دعا کر رہے ہیں ہاں جدو یہ نشان باقی رہے گا اویس اس نشان نو دیکھے گا بیماری والے دن یاد آندے رہن گے میں رب دا شکر ادا کردا رہواں گا۔ فرمایا میری اویس دی نشانی ہے ان دے دامن دے اندر ان دے بازو دے اوپر ایک درم دے برابر نشان ہے سفید رنگ دا۔ عرض کیتی یا رسول اللہ کوئی اور نشانی عطا کر دو۔ فرمایا وہ میرا ایسا غلام ایسا دیوانہ ہے جڑا چھپ چھپ کے عبادت کردا ہے، دنیا والے تے انہوں جان دے ہی نہیں نے پر آسمان تے فرشتے ذکر ہی میرے غلام دا کر دے نے۔ آقا کوئی اور نشانیاں عطا کر دیو۔ فرمایا وہ میرا ایسا دیوانہ ہے انہوں چھوٹے چھوٹے بچے پتھر مار دینے تے او کہندہ ہے بچیو مینوں پتھر نہ مارو، اگر مارنے جیتے چھوٹے چھوٹے پتھر مارو۔ بچے کہندے نے اویس ہن ڈر گئے ہیں۔ فرمایا نہ ڈریا نہیں اصل وجہ ہے تسی پتھر بڑے مار دے جے میرے جسم دے وچوں خون نکلدا ہے، میرا وضو برقرار نہیں رہندا، میں راتی اپنے رب نال گلاں کرنیاں ہوندیاں نے۔ آقا کوئی اور علامت کوئی اور نشانی؟ فرمایا ایسا دیوانہ ہے اگر دعا واسطے ہاتھ اٹھا دے بے رب قبول کرتا ہے، اگر رب واسطے قسم اٹھا دے بے اللہ اس دی قسم نو پورا فرماندا ہے۔ یا رسول اللہ کوئی اور نشانی؟ فرمایا ہاں اویس ایسا دیوانہ ہے جڑا ہر ٹائم اپنی نظراں جھکا کے رکھدا ہے، ہر ٹائم اس دیاں نگاہاں جھکیاں ہوندیاں نے اور نگاہاں دے زاویے سجدے والی جگہ تے ہوندے نے۔ میرے کریم آقا نے ساری نشانیاں بیان فرمائیاں تیرے تے میرے کریم آقا دی بارگاہ دے اندر صحابہ عرض کردے نے آقا ایڈا دیوانہ اتنا پیار کرنے والا اتنی محبت کرنے والا پھر تانوں ملن واسطے مدینے کیوں نہیں آندا؟ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے غلاموں اوندا دل تے بڑا کردا ہے میں یار نو مل کے آواں مدینے آ جاواں۔ یا رسول اللہ پھر زیارت کرنے واسطے کیوں نہیں آندا؟ فرمایا ان دی ماں نبینی بڑھری وڈیری بیمارے میرے آنکھیں لگ کے اپنی ماں دیاں خدمتاں پیا کردا ہے۔ یا رسول اللہ اپنے غلام دا نام بھی دس دیو۔ پہلی مرتبہ میرے کریم آقا نے تعارف صحابہ دے سامنے اپنے غلام دا کروایا۔ میرے آقا نے فرمایا میرے غلاموں میرے اس غلام دا نام خواجہ اویس کرنی ہے۔ وہ منظر کیسا ہوئے گا جدو صحابہ دے سامنے یوہا دے لبا دے وچوں میرے آقا کریم دی زبان تے حضرت اویس کرنی سرکار دا نام آیا ہوئے گا۔ حضرت اویس کرنی کتاب اندر آندا ہے کہ کم و پیش 20 سال حضور دی ظاہری حیات دے اندر آپ نے گزارے نے، لیکن آپ درجہ صحابیت فقط آپ نے اس واسطے نہیں ملیا کہ آپ نے ساری زندگی اپنی ماں دی خدمت دے اندر گزاری۔ آپ دی زندگی دا یہ معمول ہے کہ ہر روز آپ نے اونٹ چرا کے آنا تے آگے اپنی ماں دی خدمت کرنی، کھانا بنا کے دینا، پانی دینا، قدم دبانے تے رو کے عرض کرنی امی اگر تہاڈی اجازت ہوئے تے حضور دی زیارت کراواں۔ اللہ اکبر۔ اج بچہ جڑا نا جو بازار جاوے تے اپنی ماں نو پوچھ کے نہیں جاندا، ویسے کرنی ماں دی خدمت دیکھو پھر صلہ رب نے کتنا اونچا عطا فرمایا ہے۔ ماں دی خدمت دی برکت نال زیارت مصطفیٰ دی کرن جانا ہے تے اجازت ماں دی لے رہے نے۔ امی جان اگر اجازت ہوئے تے حضور دی زیارت کراواں تے ماں نے کہنا بیٹا تیرے تو علاوہ میرا کوئی سہارا کوئی نہیں، میں نبی نہیں ہاں میں بیمار ہاں، اور اجازت نہ دینی ہر روز دا معمول ہے۔ بیٹا بعد اندر چلے جانا پھر کدی چلے جانا، اس طرح وقت گزر رہا ہے۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ اپنی ماں دی خدمت کر رہے ہیں، ہر روز دا معمول ہے۔ اللہ اکبر، قربان جاواں میرے مسلمان بھائیو۔ ایک دن حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ اونٹ چرا کے واپس گھر تشریف لے کے آئے نے، آ کے ماں دے قدم پکڑ لے،
رو کے عرض کیتی اماں اج عشق دا بامبڑ بڑا پیا بلدا ہے، اس طرح پیا لگدا ہے اج مدینے نہ گیا میرا سینہ پھٹ جائے گا۔ اماں میں سنیا ہے ابو بکر ہر روز سونے دی دید کر دینے، عمر ہر روز سونے دی دید کر دینے، علی عثمان ہر روز مصطفیٰ دی دید کر دینے۔ اماں مینوں بھی اجازت عطا فرماؤ میں سونے دی زیارت کر کے آواں، نالے آ کے تینوں بھی دساں سارا جگ بنان والے نے اپنا یار کڈا سونا بنایا ہے۔ ماں نے فرمایا بیٹا رو نہ، جا میں تینوں اجازت دینی ہاں۔ پتر نا فرمان بھی ہوئے تیرا ماں نو پیارا لگتا ہے تے پتر ویسے کرنی جیسا خدمت گزار ہوئے تے ماں نو کڈا پیارا لگتا ہوئے گا۔ فرمایا بیٹا رو نہ، جا مصطفیٰ دی زیارت کرا۔ حضرت ویسے کرنی جان لگے، ماں نے فرمایا بیٹا رک کے ذرا ماں دی ایک گل سن کے جاؤ۔ بیٹا میں سنیا ہے 8 پیر مدینے آن جان دے لگ دے نے، 8 پیران دا ویلا تینوں میں دے رہی ہاں، مدینے جاویں اگر حضور گھر دے اندر مل جان تے پھر زیارت کر لیں، وگرنہ اتھے انتظار نہ کریں، تیری ماں پیچھے تیرا انتظار کر رہی ہے، بیٹا جلدی واپس آ جائیں۔ امی جان ٹھیک ہے، اتنا ماں دا خدمت گزار ہے، ماں دی خدمت کر کے پانی بھر کے رکھ دیتا، کھانا بنا کے دے دیتا، ماں دے قدم پہ دبان دینے تے آنسو ماں دے قدمہ تے پہ ڈگ دینے تے رو رو کے عرض کر دینے امی جان مہربانی فرماؤ ذرا دعا کر دو نا مینوں حضور گھر دے اندر مل جان، مینوں حضور دی زیارت نصیب ہو جائے۔ ادھر ماں کو دعاواں لے کے ویسے کرنی جان لگے، ادھر حضرت اما عائشہ صدیقہ فرماتی ہیں حضور میرے حجرے مبارک دے اندر نے تے مینوں فرمان لگے کہ میں عائشہ میں جا رہے ہیں ذرا باہر تے میرا ایک دیوانہ آئے گا یمن دے وچوں، ویسے کرنی دا نام ہوئے گا۔ فرمایا کہ انہوں ذرا روک لویں، وہ مینوں ویکھن واسطے آ رہے ہیں تے میں بھی انہوں ویکھنا چاہنا پیار نہ کہہ دو سبحان اللہ۔ ادھر میرے آقا باہر تشریف لے کے گئے، حضرت اویس کرنی اپنی ماں کو اجازت لے کے نا تے مدینہ پاک وال تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا پیارا دیوانہ، حضور نال پیار کرن والا، حضور نال محبت کرن والا، دل دے اندر حضور دا عشق لے کے اپنی ماں کو اجازت لے کے چلدے چلدے مدینہ پاک جا رہے نے، رو رو کے دعاواں کرتے نے مولا مینوں انی سا عطا کر دے میں تیرے یار دی زیارت کر لواں، یا اللہ مینوں اتنی زندگی عطا کر دے میں مدینے جاواں تیرے سونے دی زیارت کر لواں۔ چل دے چل دے مدینہ پاک مدینے دی جو دے اندر حضرت اویس کرنی داخل ہو گئے، چھوٹے چھوٹے بچیاں نال پیار کر دینے، کدی درو دیوار نو پیا چوم دینے، کدی مدینے دی مٹی نو چوم دینے، قربان جاواں عاشقاں دے بھی اپنے اپنے انداز ہوندے نے نا۔ چل دے حضور دے حجرے مبارک دے سامنے آ گئے، ہن میرے کریم آقا دے دروازے تے بڑے ادب نال حضرت اویس کرنی نے دستک دیتی۔ حضرت اما عائشہ نے فرمایا کون ہے باہر دستک دین والا؟ اویس کرنی نظراں جھکا کے رو کے عرض کر دینے اما میں یمن تو نبی دا غلام اویس آیا، ذرا حضور نو باہر بھیجیا جے میں آقا دی زیارت کرن واسطے آیا۔ اندروں آواز آئی وے آن والیا نبی پاک تے گھر دے اندر موجود کوئی نہیں، بس اویس نے سنیا چیخاں نکل گئیاں غلام دیاں، رو کے عرض کر دینے مولا بڑیاں اڈیکا لے کے آیا سا کہ یار دی زیارت کراں گا۔ حضرت اما عائشہ صدیقہ نے فرمایا وے آن والیا رونا، مسجد نبی دے اندر بیٹھ جا، تھوڑی دیر انتظار کر لے سونا تشریف لے کے آ جائے گا۔ نبی پاک دا غلام رو کے عرض کرتا ہے اما تسی بھی میری اما جے، پر ایک میری والدہ یمن دے اندر نبینی بیمار ہے، انہیں مینوں انتظار کرن دی اجازت نہیں عطا کی تھی۔ اما جان تسی ذرا اس طرح کرو نا پردے دے اندر ہو جاؤ، حضور نو تے نہیں ویکھیا جاندی واری او ویڑا ہی ویکھ لواں جن دے اندر میرا یار رہندا ہے۔
حضرت اما عائشہ تو صدیقہ فرما دیا نے کہ میں پردے اندر ہو گئی، اندر ایک بکھریاں بالاں والا اونٹ دی کھل دا لباس پہنیا ہے، پیرا دے اندر چھالے نے، بالاں دے اندر گرد و غبار ہے، اونٹ دی کھل دا لباس پھٹ چکیا ہے، ایسا ایک غلام اندر داخل ہویا تے چھوٹیاں چھوٹیاں چیزاں نو چومدا ہے، کدی درو دیوار نو چومدا ہے تے دروازے اندر گیا، واپس مڑ کے ویکھیا تے رو کے کہن لگا سونیا بڑی دوروں تیرا ایک دیوانہ آیا سی، یا رسول اللہ تھوڑی زیارت کرنے واسطے آیا سا، آقا تسی گھر دے اندر نہیں ملے، میں واپس جا رہا ہوں، بس دیوانے دی اتنی التجا ہے تسی تے نہیں ملے جے، جدو کل قیامت دا دن ہووے، جدو اپنے غلاماں دی گنتی کرو وچ میرا بھی شمار فرما لینا۔ روندے روندے حضرت اویس کرنی مدینے دی جو تو باہر نکلے، ادھر میرے آقا واپس گھر دے اندر تشریف لے کے آئے، میرے آقا نے فرمایا عائشہ مینوں اپنے غلام دیاں خوشبوواں آ رہیاں نے، کوئی دیوانہ آیا سی؟ جی یا رسول اللہ یمن تو تہاڈا غلام اویس آیا سی، میں کہیا سی کہ تھوڑی دیر انتظار کر لے، لیکن وہ کہندا کہ میری ماں نے انتظار دی اجازت نہیں دیتی۔ میرے آقا نے فرمایا میرا دیوانہ کیسا سی، ذرا مینوں دا حال سنا۔ حضرت اما عائشہ تو صدیقہ فرما دیا نے آقا میں کی حال سناواں، پیراں میں چھالے سن اور بال بکھرے ہوئے سن، وچ گرد و غبار ہے، اونٹ دی کھل دا لباس پھٹ چکیا سی، آقا درویشاں والا حال ہے۔ اما عائشہ تو صدیقہ بھی رو رہیاں، میرے آقا بھی آنسو بہا رہے، صحابہ نو فرمایا جاؤ ذرا میرے غلام نو تلاش کر کے لے کے آؤ۔ جدو صحابہ گئے ویکھیا حضرت اویس کرنی مدینہ پاک دی جو دے وچوں باہر نکل گئے، حضور نو آ کے دسیا ادھر میرے آقا اپنے غلام دیاں گلاں کر رہے نے، ادھر حضرت اویس کرنی سوچ دے نے کہ اگے تو دل دے اندر ہے سی کہ حضور دی بارگاہ اندر جاواں گا زیارت ہو جائے گی، اج او بھی آرزو ختم ہو گئی۔ روندے روندے شام تو پہلے ہی گھر واپس آ گئے، آپ دا غم جڑا ہے دوبالا ہو گیا، آپ زیادہ پریشان نے۔ ادھر دروازے دی کھلن دی آواز آئی نا تے ماں کہن لگی وے بیٹا اویس آ گئے ہیں، نبی پاک نو ویکھے آئے ہیں، دکھ نال بولے ہی نہ گیا، دوڑ کے اپنی ماں دے قدم پکڑ لے تے رو کے عرض کیتی اماں لگدا ہے اویس نے روندیاں روندیاں مر جانا ہے، امی جان اج مینوں سرکار گھر دے اندر نہیں ملے، میرے کریم آقا دے غلاموں۔ اویس دی ماں کہن لگی بیٹا تھوڑی دیر انتظار کر لیندا، امی جان میں انتظار نہیں کیتا کدھر ماں دا بے ادب تے نافرمان نہ ہو جاواں، امی جان میں تہاڈے حکم دے مطابق جلدی واپس آ گیا۔ ماں نے اویس نو سینے دے نال لگا لیا، فرمایا بیٹا اویس رونا، بس تو ماں دی خدمت کرتا رہو، تینوں ماں دیاں دعاواں نے، تینوں ماں دعا پیا دیندی ہے، سارا جگ مصطفیٰ دا ذکر کرے گا تے کملی والا اپنے غلام اندر میرے پتر اویس دا ذکر کرے گا۔ محبت نہ کہہ دو سبحان اللہ۔ پھر ذکر کس طرح کیتا، میرے آقا اکثر صحابہ دے اندر بہنا نا تے اپنے غلام دی گل چھیڑ لینی تے اپنے غلام دے عشق دی بات کرنی تے کدی کدی بٹن کھول کے یمن وال منہ کر کے تے سا لینے تے صحابہ نے عرض کرنی کہ آقا ادھر کی ہے، فرمایا میرا غلام اویس کرنی ہے، جدو میں ادھر منہ کر کے سا لینا مینوں اپنے غلام دیاں خوشبوواں آندیاں نے۔ اللہ اکبر۔ صحابہ نے عرض کی تھی کہ آقا کیا تہاڈے کسی غلام دی نال ملاقات بھی ہوئے گی؟ میرے آقا نے فرمایا ہاں، اے عمر ایک تو ہوئے گا، اے علی ایک تو ہوئے گا، تہاڈے دونوں دی میرے غلام اویس نال ملاقات ہوئے گی۔ حجے کہندے نے کہ نبی پاک نو علم غیب نہیں ہے، میرے آقا دس کے گئے سن، میرے آقا نے فرمایا علی تو بھی ملے گا میرے غلام نو، اور عمر تو بھی ملے گا میرے غلام نو۔ میرے آقا نے فرمایا اچھا میرے غلاموں اے دیکھو، اس طرح میرے آقا نے اپنے جبے مبارک دے بٹن کھولے اور اتار کے نا تے میرے آقا نے اس طرح عمر اور علی نو عطا فرمایا کہ میرے غلاموں اے جبہ سنبھال کے رکھ لو۔ آقا اس جبے دا کی کرنا ہے؟ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ اے عمر اے علی جدو تہاڈی میرے غلام اویس کرنی نال ملاقات ہوئے نا، جی آقا، فرمایا سب تو پہلے انہوں میرا سلام پیش کرنا۔
کہ نبی پاک نے تینوں سلام بھیجیا ہے، صحابہ کرام نو اور تجسس پیدا ہو گیا کہ حضور اپنے غلام نو سلام دے رہے نے، آقا پہلے نمبر تے سلام پیش کریے، پھر تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا سلام پیش کرنے تو بعد میرا جبہ میرے غلام نو دے دینا اور کہنا اے اویس مصطفیٰ نے اپنا جبہ تینوں تحفہ عطا فرمایا ہے۔ میرے غلاموں تیسری بات سنو، آقا حکم ہوئے ارشاد ہوئے، میرے آقا نے فرمایا سلام دینا میرا جبہ تحفہ دے دینا، تے تیسرے نمبر تے میرے غلام نو کہنا کہ مصطفیٰ دی امت واسطے بخشش دی دعا فرما دے بے، محبت نہ کہہ دو سبحان اللہ۔ شاید تسی سمجھے نہیں، بات بہت بڑی ہے، اللہ اکبر، ساری دنیا مصطفیٰ دی بارگاہ اندر سلام پیش کر دیئے تے میرے آقا اویسے کرنی نو سلام دے رہنے تے ساری دنیا مصطفیٰ دی بارگاہ دے اندر تحفے پیش کر دیئے، کدی دروداں دا تحفہ، کدی سلامہ دا تحفہ، کدی قرآن پڑھ کے عرض کر دیئے مولا ہدیتاً تحفتاً محبوب دی بارگاہ اندر پیش کرنے ساری دنیا سونے نو تحفہ پیش کر دیئے، میرے آقا اپنے غلام اویس نو تحفہ پیا دین دینے تے ساری دنیا کملی والے کولو دعا کروان دیئے تے میرے آقا اویس نو کہہ رہے نے میری امت واسطے بخشش دی دعا کر دے وے۔ اتھو اے نتیجہ نہیں نکالنا کہ اویس دی شان بڑھ گئی حضور دی کم ہو گئی، نا، میرے آقا نبی نے اویس سے کرنی امتی نے، امتی دا مقام نبی تو بڑھ نہیں سکدا، پھر میرے آقا نے اویس کو دعا کیوں کروائی؟ اس واسطے ایک دو چیزاں نے جڑیاں میرے سمجھ چاہیاں نے، ایک تو ایک کہ امت نو اویس سے کرنی دی شان دا پتہ چل جائے، اور دوسری بات یہ ہے میرے آقا نے دس دیتا کہ امت دی بخشش واسطے دعا اتے میرے غلام بھی کام کر لیں دینے، اگر میرے غلام بھی ہاتھ اٹھا دیں رب انہاں دی دعا کری رائے گا نہیں جان دیندہ۔ اور تیسرے نمبر تے میرے آقا نے حضرت اویس کرنی کو دعا کروا کے الحمدللہ ساڑھے عقیدے تے مور لگا دی تھی۔ آج اسی جانے ہیں نا اللہ دے ولیاں کو دعا کران واسطے تے بہت سارے لوگ کہنے نہیں جناب شرک ہے بدعت ہے، اللہ کو دعا کرنی چاہی دیئے، میرے آقا نے اویس کرنی کو دعا کروا کے ساڑھے عقیدے تے مہر لگا دی تھی کہ ولیاں کو جا کے دعا کرانا یہ شرک و بدعت نہیں ہے، مصطفیٰ دی اپنی سنت ہے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا کہ سلام دینا، جبہ تحفہ دینا اور میرے اویس نو کرنا کہنا کہ میری امت واسطے بخشش دی دعا کر دے وے، سونے نو اپنی امت نال کتنا پیار ہے۔ آج اسی دین دے طالب علم نو، امام مسجد نو، قاری صاحب نو، مفتی صاحب نو ایک سوٹ تحفہ دینے آنا جی تے اسی کی کہنے ساڑھے ماں باپ واسطے دعا کر دینا، ساڑھے ماں باپ واسطے دعا کر دینا تے میرے آقا نے کی فرمایا میری امت واسطے دعا کر دینا۔ حضور نو اپنی امت نال کتنا پیار ہے۔ میرے آقا دا ظاہری دور گزریا، حضرت ابو بکر صدیق دا دور گزر گیا، حضرت عمر فاروق دا 10 سال دا دور گزر گیا، 10 سال تو بعد خطبہ حج حضرت عمر ادا فرما رہے ہیں اور خطبہ حج دے رہے ہیں۔ خطبے تو فارغ ہون تو بعد آپ نے اعلان فرمایا کہ جڑے یمن دے علاقے کرن دے وچوں حاجی آئے نے نا او ذرا مینوں مل کے جانا۔ جدو حج دا سارا معاملہ ختم ہویا تے چند بندے آ گئے، حضور اسی کرن دے علاقے وچوں آئے ہیں، فرمایا تہاڈے وچوں کوئی اویس ہے؟ انہاں آکھیا جی ساڈے وچوں تے اویس کوئی بھی نہیں ہے۔ انہاں آکھیا تہاڈے علاقے وچ کوئی اویس رہندا ہوے؟ انہاں آکھیا جی نہیں کوئی بھی نہیں اویس رہندا۔ فرمایا نا اس طرح نہیں ہو سکتا، حضور نے فرمایا سی اویس قرن اندر رہندا ہے تے دنیا دا نظام بدل سکتا ہے، ساڑھے آقا دی زبان ساڑھے واسطے قرآن، میرے آقا دا فرمان غلط نہیں ہو سکتا، اویس ضرور رہندا ہے۔ ایک بابا بھی چوٹ کے کھڑا ہو گیا، کہنے لگا جی حضور تسی کدے اون دی گل تے نہیں کر رہے؟ فرمایا کیندی؟ کہنے لگا جی او تے اونٹھا دا چرواہا جنگل وچ رہن والا دیوانہ یا بندہ، او تے میرے چاچے دا بیٹا اوندا نام اویس ہے، پر وہ اس قابل تے نہیں کہ تسی امیر المؤمنین ہو کے اوندا ذکر کرو۔ آپ نے فرمایا تو میری گل پہ کرنا ہے، اس اویس دیاں گلاں تے مصطفیٰ بھی کر دے رہنے۔
انہاں آکھیا حضور وہ تو دیوانہ جا بندہ ہے، لوگ ہسدے نے تے وہ روندا ہے، لوگ روندے نے تے وہ ہسدا ہے۔ فرمایا اوہ یار نے نشانیاں دسیاں سن، اے دس کتھے ملے گا؟ حضور وہ کتھے آبادی وچ نہیں ملدا، ملیا تے کسے جنگل دے اندر ملے گا۔ آپ نے فرمایا ٹھیک ہے تسی جاؤ۔ ادھر وہ حاجی چلے گئے، حضرت عمر فاروق نے تیاری فرمائی، مولا علی نو نال لیا، حضور دا جبہ ادب نال اٹھا لیا۔ تیرے تے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نو تے مولا علی نبی پاک دا جبہ لے کے، حضور دا عشق لے کے، حضور دی محبت لے کے اب ایسے کرنی دی تلاش دے اندر نکل پے۔ چل دے یمن دا علاقہ، یمن دے علاقے دے اندر کرن دا قبیلہ آ گیا۔ کرن دے علاقے دے اندر پوچھ دے اویس دا پوچھ دے نے، انہاں لوگاں نے دسیا اویس او اونٹاں دا چرواہا، بکریاں دا چھیڑو، کدھر جنگل دے اندر بکریاں اونٹ چرا رہے ہوئے گا۔ حضرت عمر فاروق مولا کائنات مصطفیٰ دا جبہ لے کے تلاش کردے ویکھیا جنگل دا ماحول ہے، بکریاں اونٹ چر رہے نے، ادھر نبی دا غلام مصلی بچھا کے اللہ دی عبادت دے اندر مصروف ہے۔ تے اللہ دے بندے نے اس طرح لکیر بنائی ہوئی ہے، کوئی جانور لکیر تو باہر نہیں آندا، کوئی درندہ اندر نہیں جا سکدا۔ کر ذکر رسول عربی دا، اندے وچ بھلائی تیری ہے، ایک وار تو ہو جا سونے دا، پھر ساری خدائی تیری ہے۔ ادھر نبی دے غلام ویکھیا حضرت اویس کرنی عبادت دے اندر مشغول نے، کول جا کے بیٹھ گئے۔ حضرت اویس آپ نے سلام پھیریا، دیکھیا کہ کچھ مہمان دو آئے نے، کیا جی السلام علیکم؟ وعلیکم السلام۔ حضرت عمر فاروق نے فرمایا ما اسمک؟ اے جنگل اندر اونٹ چران والے، رب دی عبادت کرنے والے، تیرا نام کی ہے؟ آپ نے فرمایا میرا نام ہے عبداللہ۔ کی نام ہے؟ آپ اپنے آپ کو ظاہر نہیں کرتے سر۔ عبداللہ دا معنی ہے اللہ دا بندہ، میں اللہ دا بندہ ہاں۔ آپ چھپ کے عبادت کرتے سن، لوگاں نو پتہ ہی نہیں ہے۔ آج اسی نماز تاں پڑھنے ہیں لوگ نمازی کہن، آج حج تاں کرنے ہیں لوگ حاجی کہن، آج سخاوت تاں کرنے ہیں لوگ سانو سخی کہن۔ اسی تے ریاکاری واسطے عمل کرنے ہیں نا، پر حضرت اویس کرنی اپنے آپ نو چھپا کے اللہ دی عبادت کرنی، نام بھی نہیں ظاہر کر رہے، میں عبداللہ اللہ دا بندہ ہاں۔ حضرت علی پاک نے فرمایا کہ پیارے عمر انہوں نے اس طرح نام نہیں دسنا، اگر اجازت ہوئے تو میں اپنے طریقے نہ پوچھاں۔ فرمایا علی تسی پوچھو۔ مولا کائنات نے فرمایا عبداللہ تے میں بھی ہاں۔ اے سارے بندے جنہیں نے عبداللہ اللہ دے بندے نے، اللہ دے بندیاں سانو او نا دس جڑا تیری ماں نے تیرا رکھیا ہے۔ جدو اویس کرنی نے بات سنی اس طرح نظرہ اٹھا کے دیکھیا، فرمایا اگر او نام پوچھنا چاہندے جی جڑا ماں نے رکھیا، ماں نے تے پھر نام اویس کرنی رکھیا ہے، ماں نے تے نام اویس رکھیا ہے۔ فرمایا اے پوچھن والیا کدی تو اس انداز نہ پوچھدا، قیامت آ جاندی اویس کدی اپنا نام ظاہر نہ کردا۔ آپس کے اندر گلاں ہو رہیاں نے، انہاں آکھیا جی تسی کون جی، تسی بھی اپنا تعارف کرواؤ۔ انہاں کہا جی میں علی پاک ہاں، نبی پاک دا ویر ہاں، تے اے عمر فاروق مسلمانہ دے امیر المؤمنین نے، خلیفۃ المسلمین نے، اور اسی مدینہ پاک دے وچوں آئے ہاں۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ جس وقت حضور دے مدینے دا نام آیا اور میرے کریم آقا دے غلاماں نو دیکھیا، ادب نال اویس کرنی اٹھ کے کھڑے ہو گئے تے نگاہاں جھکا لیاں تے رو کے کہندے نے انہاں راواں تو قربان جاواں جنہاں راواں تو چل کے مصطفیٰ دے غلام آئے نے، میں کتنا خوش نصیب ہاں مصطفیٰ نو تے نہیں ویکھ سکیاں، انہاں اکھاں دی زیارت پیا کرنا جنہاں جلوہ مصطفیٰ دا ویکھیا ہے۔ ان اکھاں دی زیارت کر رہے ہیں ہاں جنہاں حضور نو زیارت، حضور دی زیارت کیتی ہے۔ حضرت اویس کرنی حضرت عمر فاروق نے فرمایا بڑا تینوں حضور نال پیار ہے؟ جی مینوں اپنے آقا نال بڑا پیار ہے۔ فرمایا اتنا پیار ہے تے پھر ملن کیوں نہیں آیا مدینہ پاک حضور دی زیارت واسطے؟ جی میری ماں نبی نہیں بیمار، اس واسطے میں اپنی ماں دی خدمت کردا رہا۔ حضرت عمر فاروق کیونکہ جلالی سن نہ جلال چ آ گئے، فرمایا واہ اویس ساڈی
ساڑیاں ماما نہیں سن اسی ماں باپ قربان کر کے مدینے وچ آ گئے اپنا وطن قربان کیتا بیوی بچے ہر چیز یار واسطے لٹا دیتی تے تو ایک ماں بدلے سونے دی زیارت کرنے واسطے نہیں آ سکے ہیں جدو آپ نے حضرت اویس کرنی دے عشق تے چوٹ لگائی نا تے اویس کرنی دا عشق بھڑک اٹھیا تے فرمایا اچھا میں تے نہیں آیا تسی زیارت کیتی ہے مصطفیٰ دی انہاں آکھیا جی بڑا ناز ہے ہر ٹائم حضور دے کول رہے ہیں فرمایا اچھا اگر تسی حضور دی زیارت کیتی ہے تے ایک گل پوچھاں جواب دیو گے انہاں آکھیا جی پوچھو اسی ہر گل دا جواب دیواں گے آپ نے فرمایا اگر تسی حضور دی زیارت کیتی ہے تانوں اتنا ہی مان ہے تے اے دسو حضور دے جڑے اے ابرو مبارک سن اے ملے ہوئے سن یا جدا جدا سن آپس دے اندر جناب عمر نے علی والے دیکھیا تے علی نے عمر والے دیکھیا تے آپس وچ کہندے نے یار ویکھدے تے رہے ہیں پر کدی غور ہی نہیں کیتا دن رات قریب رہے ہیں پر کدی غور ہی نہیں کیتا حضرت ویسے کرنی نے جدو ویکھیا غلام خاموش ہو گئے نے ادب نال ہاتھ جوڑ کے عرض کیتی حضور اگر اجازت ہوئے تے میں دس دیواں فرمایا اویس بول حضرت ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم آقا دے غلام عرض کردے نے اے نبی پاک دے غلاموں میرے کریم آقا نو جدو دوروں کوئی ویکھدا سی اے آپس دے اندر ملے ہوئے لگدے سن جدو کوئی قریب آ کے ویکھدا سی تے تھوڑا جا فاصلہ ہے سی جدا جدا سن پتہ لگا ویسے کرنی نے دوروں بھی مصطفیٰ دی زیارت کیتی ہے نیڑوں بھی زیارت کیتی ہے فرمایا ایک اور سوال نہ کر لواں انہاں آکھیا جی پوچھو اے دسو ساڈے کریم آقا دے انگلاں دے اندر جوڑ ہے سن کہ نہیں تے پھر دوویں صحابہ خاموش ہو گئے فرمایا میں دساں جناب ویسے کرنی رو کے عرض کردے نے میرے محبوب علیہ السلام دے انگلاں دے اندر جوڑ تے ہے سن پر سونے دے ہاتھ اتنے نازک نے جوڑ نظر ہی نہیں آندے سن ایک گفتگو پہ ہوندی حضرت ویسے کرنی کہنے لگے نبی پاک دے غلاموں میں بھی فکر آخرت کر رہے ہیں تے تسا بھی اپنی آخرت دی فکر کرنی ہے تے ٹائم بڑا تھوڑا ہے تے تسی کس کام آئے جے تے نبی پاک دے غلام حضرت عمر فاروق تے مولا علی فرمان لگے اویس تو بڑا ہی خوش نصیب ہے حضور نے تیرے واسطے سلام بھیجیا ہے محبت نہ کہہ دو سبحان اللہ میرے آقا نے تیرے واسطے سلام بھیجے ہے حضور نے فرمایا کہ جدو اویس ملے انہوں میرا سلام کہہ دینا حضرت اویس کرنی روندے نے تے جنگل دے دیوانہ بار دوڑ کے کہندے نے اے پیارے عمر پیارے علی میں بکریاں دا چھیڑو اونٹھا دا چرواہا کوئی ہور اویس ہوئے گا جنہوں مصطفیٰ نے سلام بھیجے ہے میری ایڈی قسمت کتوں کہ میرے نام حضور دا سلام آوے انہاں کہنے جناب تسی ہو فرمایا تو ہنو کس طرح پتہ ہے انہاں کہا ذرا اپنا دامن اگے کرو ہاتھ اگے کرو جدو دامن اگے کیتا تے جڑی میرے آقا نے نشانی دسی او درہم دے مطابق او نشان موجود ہے فرمایا اے میرے آقا نے فرمایا سی میرے اویس دی پکی نشانی ہے لہذا تسی ہی اویس ہو نبی پاک نے تھانو سلام پیش کیتا ہے حضرت اویس کرنی خوشی دی انتہا نہ رہی کہ حضور نے سلام بھیجیا ہے مولا علی فرمان لگے پیارے اویس تسی سلام لے کے اتنا خوش ہو گیا جے تے نبی پاک نے اپنا جبہ پیش کیتا ہے توہانو کہ میرے جڑا جبہ ہے میرے اویس نو میری طرف تحفہ عطا کر دینا حضرت اویس کرنی نے جبہ مبارک پکڑیا سر دے اوپر رکھیا سینے دے نال لگایا حضرت اویس فرمان لگے ہور میرے آقا نے کی فرمایا ہے حضرت مولا کائنات حضرت عمر پاک فرمان لگے نبی پاک نے فرمایا سی اویس نو کہنا ہے جبہ پا کے تے میری امت دی بخشش واسطے دعا کر دے بے حضرت اویس نے جدو اتنی بات سنی فرمایا عمر اے پیارے علی ٹھیک ہے پہلے میں دعا کر لواں تاکہ میرے آقا دا حکم جڑا ہے اس دے اندر تاخیر نہ ہوئے جبہ لیا فرمایا میرے پیچھے نہ آنا جبہ لیا سر دے اوپر رکھیا اور سر مبارک سجدے دے اندر رکھ دیتا جھاڑیاں دی اوٹ دے اندر تیرے تے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلام حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ سر مبارک سجدے دے اندر رکھ کے رو کے عرض کر دینے مولا میں تیرا گناہگار اویساں یا اللہ میں تے اوہی اونٹھاں نو چران والا بکریاں
دا چھیڑو اویسا پر مولا ویکھتے صحیح سفارش کتنی بڑی تیری بارگاہ دے اندر لے کے آیا تیرے سونے دا جبہ لے کے آیا جن نے مصطفیٰ دا پسینہ چوسے آئے جڑا حضور دے جسم مبارک دے نال لگ گئے مولا مہربانی فرما اگر اویس دے سجدے قبول نے اگر اویس دے جڑی ماں دی خدمت کیتی یہ قبول ہے مولا اگر اویس دی عبادت قبول ہے تے مصطفیٰ دی امت دی بخشش فرما دے الہام ہویا اے پیارے اویس پریشان نہ ہو ایک حصہ امت دا اسی تیری دعا دی برکت نال بخش دیتا ہے حضرت اویس کرنی رو کے عرض کر دینے مولا سفارش بڑی اونچی ہے تے بخشش بڑی تھوڑی ہوئی ہے مہربانی فرما اس کے اندر اضافہ فرما دو میرے رب نے الہام فرمایا اے پیارے اویس ادھی امت تیری دعا دی برکت نال اسی بخش دیواں گے عرض کیتی مولا مزید اضافہ فرما دو فرمایا تیسرا حصہ امت دا سی بخشش فرما دے مانگے 3 حصے بخش دے مانگے ادھر حضرت علی پاک حضرت عمر پاک دوڑ کے آ گئے کہ کدھر اویس دی خوشی نہ روئی پرواز نہ ہو گئی ہوئے جدو قدمہ دی آہٹ سنی آکے اویس نو اٹھایا جناب اویس نے اس طرح صحابہ والوے کے فرمایا اور نبی پاک تے غلاموں بڑی جلدی کر لئی اگر آج 2 گھڑیاں مزید رک جان دے میں اپنے آقا دی ساری امت دی بخشش کروا لینی سی یہ شان ہے ان کے غلاموں کی سردار کا عالم کیا ہوگا حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ آپ اتنے مقبول نے آپ دی شہادت دے متعلق بہت ساری روایات نے ایک روایت یہ ہے کہ جنگ صفین دے اندر مولا علی دے لشکر دے اندر آپ شامل ہوئے اور شہادت پائی اور ایک روایت اس طرح بھی آندی ہے کہ آپ تشریف فرما سن 6 درویش 6 اللہ دے ولی آ گئے اس ٹائم آپ رب نہ لو لگا کے بیٹھے سن اس طرح نظر پائی تے او جڑے 6 آئے سن وہ بھی ہم شکل اویس کرنی بن گئے حضرت اویس کرنی جیسے بن گئے جدو وہ اپنے اپنے علاقے دے اندر واپس گئے تو جتھے جتھے کوئی وصال جنہاں نے فرمایا 6 او تے 7ویں حضرت اویس کرنی آج بھی جا کے دنیا تے دیکھ لو 7 مزار نے حضرت اویس کرنی سرکار رضی اللہ تعالیٰ عنہ دے ایک مزار ساڑھے پاکستان سندھ دے اندر بھی ہے اور ہر مزار تے حضرت اویس کرنی دا ہی نام لکھیا ہویا ہے اور مزیداری بھی بات یہ ہے کہ انہاں 7 مزارہ دے وچوں کوئی کسے بھی مزار تے جا کے دعا کرے اللہ اس کی دعا نو قبول فرما لیندہ ہے اور میرے آقا کریم نے فرمایا جدو کل قیامت دا دن ہوئے گا 70,000 فرشتہ اللہ تعالی حضرت اویس کرنی دی شکل تے پیدا فرمائے گا اور 70,000 فرشتیاں دے جھڑمٹ دے اندر حضرت اویس کرنی پل سرات پار کر جان گے اور کسے نو خبر نہیں ہوئے گی اویس کرنی یہ وجہ کی ہے کیونکہ آپ نے ساری زندگی چھپ کے عبادت کی تھی شہرت نہیں پائی کہ رب نے مقام دیتا ہے دنیا تے بھی چھپا کے رکھیا قبر بھی چھپا کے رکھی قیامت دا دن ہوئے گا تے پھر بھی آپ نے چھپا کے رکھیا جائے گا اللہ تعالیٰ صدقہ نبی پاک دے غلام دا ساڑی حاضری قبول فرمائے ساڑے گناہ معاف فرمائے وما توفیق